دو جگ لجپالی تصویر دانا حسین جس فردا سینہ چاک کتا اس پیر دانا حسین در اثر اسلام دی دنیا تشہیر دانا حسین میرے پیر دادا میں کیوں نہ پارس فخر کراں میرے پیر دادا حسین امام علی مقام کربلا دے اندر اپنا تعارف پیش شاید نے اپنے انداز میں لکھا کہ باطل دیکھے نہ جھکنا جھوٹیاں دے کے سید نہیں بولو سبحان اللہ باطل دیکھے نہ جھکنا اے سیدنا معمولے ساڈی دو جگ وچ شاہی تے دو جگ اندر میں بچڑا فاتح خیبر کا میری ماں دا نام بطول مینوں پیر شبیر کہندی دنیا شبیر کہندی دنیا میرا نانا پاک رسول میرا نانا پاک رسول سالے کلمہ شریف دا ذکر کرنے بآواز کوئی زبان خاموش نہ لا